والسلام على من لا نبي بعده ونشهد أن لا إله إلا الله وحده بوحدة بأحدية الذات والصفات ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال الله في مقام آخر وما أرسلناك إلا كافة للناس
الناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. قال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي، أو كما قال النبي صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ جل جلالہ نے جس دن تو جہان بنایا پیدا فرمایا، پھر انسانی مخلوق پیدا فرمائی، اس انسانی مخلوق واسطے اس دی راہبری رہنمائی واسطے انبیاء کرام علیہم السلام دا ایک خوبصورت سلسلہ شروع فرمایا۔ بلکہ انسانی مخلوق دا پہلا فرد، پہلا انسان ہی اللہ نے نبی بنایا۔ یہ سلسلہ اور اس سلسلے دی پہلی کڑی حضرت آدم علیہ السلام نے، اور اس خوبصورت مالا دا سب تو
آخری اور اعظم پھول او نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات والا سے بات ہے۔ اس دنیا وچ اللہ دے ہاں سب تو زیادہ افضل اور سب تو زیادہ قرب اللہ دا اللہ دے نبیاں نو حاصل ہوندا۔ جتنے انبیاء نے وہ سارے دے سارے اللہ دے مقرب نے، وہ سارے نبی مصطفیٰ نے۔ مصطفیٰ دا معنی ہوندا چنیا ہویا۔ ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ نے چنیا حضرت نوح علیہ السلام، آل ابراہیم نو، آل عمران نو۔ 17ویں پارے چ فرمایا اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس۔ ملائکہ دی جماعت چو اور انسانی برادری چو رسالت واسطے اللہ یستفی، اللہ ہی چون کنا کرے گا۔ اے چنندہ ہوندن، منتخب ہوندن۔ سارے پیغمبر مصطفیٰ نے، مرتضیٰ نے، مجتبیٰ نے، اللہ دے مقربین نے۔ پھر اس سلسلہ انبیاء دے وچ پروردگار عالم نے ہر پیغمبر نو ایک ایسی اور خصوصیت عطا فرمائی، وصف عطا فرمایا، کمال عطا فرمایا۔ ایک نو دتا او کمال پھر اللہ نے دوسرے پیغمبر نو نہیں دتا۔ کسے پیغمبر دی کشتی جودی پہاڑ تے ٹھہر دیے، کسے پیغمبر تے اگ گلزار ہوندی، کسے پیغمبر دا تخت ہوا وچ اڑدا۔ غدبھا شہر ورواحھا شہر۔ اور کسے واسطے اللہ ہواواں نو مسخر فرما دین۔ کسے پیغمبر دے ہاتھ وچ لوہا موم بن ویندا، کسے پیغمبر دی لاٹھی سپ بن ویندی، تے کسے نو ایک کمال عطا کیتا مادر زاد نابینے تے ہاتھ پھریندن تا او بینا ہو ویندا۔ کوڑی دا مریض آندا ہاتھ پھریندن تے ٹھیک ہو ویندا۔ وَأُحْيِي الْمَوْتَى تے وقت قبرستان وچ ویندن تے اندر جڑے جیندے ہوندن
وَأُحْيِي الْمَوْتَى او جیندیاں نو وت جیندا کریں دے. قبر اس تے کھلوندن. اللہ دا قرآن آکھدا وَأُحْيِي الْمَوْتَى او جڑا اندر ہے نا موتا جس تے کہ واقعہ ہو گئی موت واقعہ ہوئیے تے جس تے موت واقعہ ہو بنجے اس تے جسم تو روح الگ ہو ویندی ہے. روح اس دا مستقر الگ بنایا اللہ پاک نے یا علیین یا سجین. روح اتھے وے جسم اتھے وے. اللہ فرمیندن وَأُحْيِي الْمَوْتَى اس پیغمبر نو ایک کمال عطا کیتا. او قبر تے کھلو کے آدھا کم بِإِذْنِ اللَّهِ اٹھوئے اللہ دے حکم نال. تا اندروں مردہ اٹھ کھلوندا یا جیندہ اٹھ کھلوندا؟ پکے ہو؟ اے اس پیغمبر نو عطا کیتا. اے وصف کمال معجزہ کسے اور پیغمبر نو نہیں دیتا. الگ الگ صفت الگ الگ کمال ایک پیغمبر نو کچھ دتا دوسرے نو کچھ دتا تیسرے نو کچھ دتا. پھر میرے رب نے انہاں سارے کمالات نو اکٹھا کر کے تے محمد بنا دیتا صلی اللہ علیہ. میرے پیغمبر مجموعہ اوصاف پیغمبر. پھر اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف حمیدہ وچوں ایک کمال میرے اللہ نے وہ عطا فرمایا. جتنے پہلے پیغمبر آئے کوئی نبی ہے کوئی رسول ہے. کسے تے کتاب اتری نئی شریعت مل گئی وہ بن گیا رسول. کوئی پہلے پیغمبر دی شریعت اور انہاں دی کتاب تے بعد وچ عمل پیراوے اپنی امت نو بھی اسے کتاب دی دعوت دے رہا انہیں اسی کتاب دے احکامات تے اپنی امت نو چلن دا حکم دے رہا. وہ بن گیا نبی. جتنے نبی آئے نے جتنے رسول آئے نے انہاں نے آ کے دنیا میں جس ویلے اعلان کیتا وے تو انہاں دے سامنے جس ویلے قوم آئیے انہاں اپنا پیغام سنایا. انہاں کو اعتراض کیتا تو اللہ دے پیغمبر آدن او ساڈے نال کیوں لڑ دیو؟ انما رسول رب العالمین. اساں کون ہاں؟ اللہ دے رسول ہاں اللہ دے بھیجے ہوئے ہاں. ایک خاص صفت اللہ نے حضور اقدس صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائی کہ آپ نے اللہ نے آپ دی رسالت دا ذکر کیتا نا تا رسالت دے نال اللہ پاک نے آکھیا میرا رسول بھی بن کے آیا تے اے رسولاں دا خاتم بھی بن کے آیا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. او مکے والےو تساں میرے پیغمبر دے اعتراض پہ کریں دیو. اعتراض کیڑا ہائی انہاں دا او طنز پہ کریں دے تانا پہ دیں دے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو. او ویکھو جی ویکھو آدن میں اللہ دا نبی ہاں تے اتو نو نال نکاح کیتی بیٹھے. ایک کیڑی نو ہے اس آیت دا
تھوڑا جہا پس منظر ایوے، ایک صحابی انہاں دا نام ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت زید بچپن دا دور آئی اپنی اماں دے نال نانکیاں نو ملن واسطے گئے، ننہال وچ گئے ہوئے، بچے کھیڈ دے پے ہوندے، ان بھی بچیاں نال باہر پہ کھیڈ دے تے اتھوں ڈاکواں دا گروہ گزریا، انہاں نے حضرت زید نو اتھوں چک لیا، اغوا کر لیا تے چاہ کے سیدھا مکے دا ایک منڈی ہے، اوقاز دی منڈی لگدی ہے، اس منڈی وچ آ کے انہاں حکیم بن حزام دے ہاتھ وچ فروخت کر دیتا۔ انہاں نے من کے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی خدمت پیش کر دیتا، اے تواڈی خدمت کرے سی، اما خدیجہ دا نکاح میرے نبی دے نال ہویا، انہاں نے اللہ دے نبی نو ہبا کر کے دے دیتا۔ ہن حضرت زید نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام تے خادم دی حیثیت نال راندے پیون، اتو جس ویلے بچہ اغوا ہویا ہے، اس دا والد اپنے بچے دی طلب تے تلاش وچ نکلے آئے، او سرگردان دنیا چ پھردا رہیا، کدے اس شہر چ ویندا، کدے اس شہر چ ویندا، کدے اس بستی وچ، کدے اس بستی وچ، منڈیاں تے پھردا ہے، علاقیاں چ پھردا ودا ہے، چونکہ رمن والے یمن دے علاقے دے رمن والے ہے، اتھوں بچہ اغوا ہویا ہی، ہن بچے دے باپ نو اے پتہ کوئی نہیں میرا پتر جیندا کہ مر گیا ہے، جے بیٹا فوت ہو ونجے تبت بندے نو غم دا ہوندا، پر چند دناں دا غم ہوندا، وہ غم پھر آخر غلط ہو ویندا ہے، ختم ہو ویندا، مہینہ لگ گیا، 2 مہینے لگ گئے، سال لگ ویندا، لیکن جے بچہ گم تھی ونجے تے پتہ کوئی نہ ہوئے میرا بچہ فوت ہو گیا ہے یا جیندا ہے تا او زیادہ غم ہوندا، بلکہ میں آکھدا او ساری زندگی دا روگ ہو ویندا۔ اس بندے واسطے عام بندے دی کیڑی گل ہے، ایک پیغمبر دا پتر پیغمبر کولو جدا ہو گیا یا جدا کر دتا گیا، او بھراواں نے والد کولو اٹھایا، بد کھوہ وچ چا سٹا، بد قافلہ گزریا، انہاں کھوہ چوں پانی کڈ واسطے ڈول سٹیا تے بعد او ڈول دے نال او بچہ باہر آیا، پر انہاں نے بشروہ بے ثمن بخس دراہم معدودا وکانوا فیہ من الزاہدین، انہاں بیچ دتا، او خریدن والے قافلے بن کے مصر دی منڈی وچ ون کے بیچیا، عزیز مصر نے خریدا، اپنے گھر کھنایا، بعد وہ بچہ جیل ٹر گیا، 7 سال یا 12 سال دی جیل پیا کٹھیندا، بد جیل چو نکلیا، میرے رب دی تقسیم دیکھو مسلمانوں، ہاں جی او جیل تے جیل چو کٹ کے تنگو تاریک کوٹھڑی چو میرے رب نے اٹھایا تے مصر دے تخت تے بٹھا دیتا، او ہن مصر دا بادشاہ بن گیا، والد کنان وچ رہندا تے پتر مصر دا بادشاہ بنیا بیٹھا، تے والد دی حالت کیویں اللہ دا قرآن فرمیندا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ، والد دی حالت اے بنی پئی ہے، روندا پیا ہے پتر دی جدائی دے اندر، تے رومن والا جڑا والد ہے او اللہ دا نبی ہے، پھر او پتر بھی نبی دے، پوترا بھی نبی دے، اس دا والد اسحاق علیہ السلام بھی نبی ہے، انہاں دا والد حضرت ابراہیم علیہ السلام بھی نبی ہے، اے لڑی آندی پئی ہے، ابراہیم دا پوترا روندا پیا ہے اپنے ابراہیم دے پڑ پوترے دی نسبت گمشدگی دی وجہ تو کر کے، پیو کنان وچ بیٹھا تے بیٹا مصر وچ، تے والد اللہ دا نبی ہے، پر نبی جیندے نبی نو پتہ کوئی نہیں، میرا پتر تا بادشاہ بنیا بیٹھا، والد روندا پیا، ایڈا روندا پیا ہے وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ،
اے روندیاں روندیاں اکھی چٹیاں تھی گئیاں تے اندر غم جرا تک کھاندا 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 حضرت یعقوب علیہ السلام لا خرج ہو گئے نے. ہاں عرض کرنا چاہتا کہ اے پتر دی جدائی اے پتہ کوئی نہیں جیندا ہے کس حال وچ صحت مند ہے یا بیمار ہے کیڑی حال وچ وددا ہے اے ہمیشہ دا روگ ہوندا ہے تے اے نبی دا ہوے تا اتھے بھی حال یا ہوندا ہے. تاں یعقوب علیہ السلام اپنے پتر جس ویلے مصر غلہ گنن ویندے پین انہاں دے بھرا او بھرا پتر کہندے ہے یعقوب علیہ السلام دے نا اتھے تا صاحبزادے جڑے نماز کوئی نہیں پڑھ دے ان بھی مشکل کشا تے حاجت روا تے کرنیاں تے بھرنی والے ہوندے اے پیغمبر ذات دے نے تے پیغمبر دے صحابی بھی من اے ہن ویندے پین اتھے مصر دی شہر وچ غلہ گنن واسطے اے کنان وچ قحط پے گیا ہے. ایک واری گھن آئے دوئی واری بند ویندے پین تے انہاں اللہ دے نبی زادیاں نو پتہ کوئی نہیں جس کو غلہ گھن کے آندے پیاں او کون ہے. ہائی کون پھر آیا کہ نہیں ہے انہاں جیندیاں نو کوئی پتہ نہیں تے اللہ دے پیغمبر تے تا وحی بھی اترتی پئی ہے. اجے حضرت یعقوب علیہ السلام نو بھی پتہ کوئی نہیں کہ میرا پتر تا مصر دا بادشاہ بنا پیا. سچی گل کرائے جے پتہ ہو گیا تا مت رو گیا ہے جی مت اپنی اکھاں چٹیاں کر گھنیا رو رو کے نہیں. اللہ دے قرآن نے دسیا کہ عالم الغیب ہونا اے بندیاں تے مخلوق دی صفت ہی نہیں ہے. اے صفت صرف کس دی ہے اللہ دا نام اچھا لے لو. اے صفت صرف اس سے ذات دی ہے. ٹردیاں گل دسی بننا ہن ویکھو او مصر دا بادشاہ ہے اے اللہ دا نبی ہے پتہ کوئی نہیں لگدا پیا میرے پتر دا حال کی ہے. بل ایک ویلا آ گیا جدو اس نے حکم دے دیتا ہن یوسف چھپاون دی گل کوئی نہیں رہ گئی. ہن اظہار کر دے اپنی قمیض مصر چو ایک بندے نو دین ونج اے میری قمیض گن ون تے میرے والد دے چہرے تے تسی ون کے ڈال دیوائے انہاں دی بینائی واپس آوے سی. ہن او مصر چو قمیض چل دیے. اللہ دا قرآن آدا یعقوب علیہ السلام اپنے پوتریاں دوتریاں وچ بیٹھے نے مجلس وچ بیٹھے نے تے کیا دن انی لأجد ریح یوسف من تا یوسف دی خوشبو آندی پئی ہے. او دسن والا نہ دسے تک انعام دے قریب وچ کھوہ وچ نہ دسے او مصر دا بادشاہ بن منجے تاں بھی نہ دسے مرضیاں دا مالک جے ہویا تے بات دسن تے آوے پتر قریب وچ تے خوشبوواں کوئی نہیں پہنچائیاں تے ہن قمیض مصر تو پئی چل دی ہے 1 مہینے دی مسافت ہے. قمیض ٹری مصر چو تے اللہ دا پیغمبر کنان وچ بیٹھ کے آدا انی لاجد ریح یوسف لولا ان تفندون. عرض کرنا چاہتا جنہاں دے پتر جدا ہو ونجن تے حال دا پتہ کوئی نہ ہوئے انہاں دے دل تے کیڑا غم ہوندا. حضرت زید دا والد بھی بڑا غم زدہ ہے. او بیچارہ ڈھونڈدا ہے ادے تے ادے ڈھونڈیندا ہے شہراں تے بستیاں وچ رہندا ہے ڈھوکاں ڈھلے تے جنگلاں تے صحراواں سمندر دے کناریاں تے وہندا ہے اپنے پتر نو ڈھونڈن واسطے وت کسیدے پتر دے بارے چ آکھدا ہے کردیاں یمن دے
علاقے دے کچھ لوگ بیت اللہ دی زیارت واسطے آئے، انہوں نے ویکھیا حضرت زید او سامنے او گھروں نکل دن متا حجرات حرم شریف جاندن، بد مڑ کے اتنے لگے ویندن، انہوں نے خط و خال ویکھے پہچان لیا اے حارثہ دا پتر زید ہے، اتھوں مڑ کے گئے کہ بن کے حضرت زید دے والد نو دسیا تہاڈا پتر اساں مکے وچ ویکھیا، اتھے ایک بندہ نے جس دا نام نامی اسم گرامی محمد، محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم، تہاڈا پتر اساں اتھے ویکھیا ہے، والد دی خوشیاں دی انتہا نہ رہی، اس پیسے جمع کیتے، سونا تے چاندی جمع کیتا، اپنے بھرا نو حضرت زید دے چاچے نو بھی نال چا کیتا، برادری کول پھریا سونا تے چاندی اکٹھا کرو میں پتر نو لین واسطے چلیا، اے ہن یمن تو چل کے مکہ المکرمہ آیا، آ کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچیا، آ کے آدھے اللہ دے پیغمبر نو آدھا میں اپنے پتر نو لین واسطے آیا، دسو میں تانوں منہ منگی قیمت دیندا پتر دی، جیڑی قیمت تساں منگ دیو میں دیندا وا، میرا پتر مینوں واپس کرو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر تیرے کیڑی گل کرنا چاہندا، اس آکھیا جی میرا پتر ہے زید بچپن چ اغوا ہو گیا ہے، ہن مینوں پتہ لگا تواڈے کول میں اس نو لین واسطے آیا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں کچھ بھی نہ آکھدا، میں زید نو سدیندا واں، زید نو بلایا، زید کولو پہ پوچھ دین من ہازان، زید ہندو کورن، انہاں فرمایا ہازا ابی وہازا عمی، یا رسول اللہ اے میرا والد ہے ہی میرا چاچا ہے، آپ نے فرمایا زید تین پتر ان کیوں آئے من، اکھے جی نہیں فرمایا اے تین لین واسطے آئے ان کے اساں واپس یمن لے کے بننا ہے، ساڈا پتر ہے حضرت زید رضی اللہ تعالی عنہ نے فرمایا، آپ نے فرمایا زید نو اختیار ہے میرے کول رہے تے اس دی مرضی ہے، تہاڈے نال ونجے تے میں کوئی قیمت نہ گھندا، مفت وچ میں تہاڈا بیٹا تانوں دے دے ساں۔ حضرت زید نو پتہ چلیا، آپ نے فرمایا یا رسول اللہ میرے دل دی تمنا، میرے دل دی حسرت، میرے دل دی آرزو ہے زید دے جسم دے وچوں روح نکلے تے تہاڈے قدماں وچ نکل ونجے۔ حضرت زید دے والد دی چیخ نکل گئی ہائے ہائے، آکھن لگا او پترا خیال تا کریاں اتختار العبودیہ علا بی کے وعمک، خیال کر زید اتھے غلامیاں اتھے آزادیاں، بد تو ہند خیال کر غلامی نو ترجیح پیا دیندا آزادیاں دے اتے اپنے باپ دے اتے، پتہ آکھن لگ پیا تین ماں یاد نہیں آندی، بہنا یاد نہیں آندیاں، پھرا یاد نہیں آندے، اور زید تین دکھ نہیں پیا لگدا کیڑیاں جدائیاں پیاں پیاں نہیں، ماں تیری روندی پئی ہے، بہنا دا تیرا دے برا حال ہے، بھائی تیرے فراق وچ روندے پے نے۔ حضرت زید نے فرمایا ابا جی تساں غلامی آکھ دیو اللہ دے پیغمبر دے کول رمن دی، میں اللہ کعبہ دے رب دی قسم ہے دنیا دیاں 7 شاہیاں گھناؤ تے میں ساریاں اللہ دے نبی دے قدماں دی دھول تو قربان کر دے ماں، اے غلامی نہیں، اے غلامی نہیں، انہاں دا جڑا غلام ہوندا دل اصل او دنیا دا امام ہوندا، اے غلامی نہیں ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت زید دی گل سنی، آپ نے انگلی چا نپی حضرت زید رضی اللہ عنہ دی، گھن گئے خانے کعبے دے اندر، اتھے قریشی بیٹھن، بنو عدی بیٹھن، بنو تمیم بیٹھن، بنو نوفل بیٹھن، او خانداناں دے لوگ حرم شریف وچ بیٹھے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مکے والےو، او قریشیو، کل تک اس دا نام آئی زید بن حارثہ، اج تو بعد اس نو کوئی بندہ زید بن حارثہ نہ آکھے، اج تو بعد اس دا نام ہے زید بن محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ نے حضرت زید نو
اپنا منہ بولا بیٹا بنا لیا، پتر بنا لیا۔ یہ تو مت حکم آ گیا نا اللہ پاک دا، ادعوہم لآبائہم هو اقسط عند اللہ۔ بچیاں نو انہاں دے باپ دے نام نال مخاطب کیتا کرو جڑا حقیقی باپ ہوندا۔ حضرت زید بالغن تے والد اپنے پتراں دی شادی کریندا ہوندا کہ نہیں؟ ہن تا سوکھا کم ہے، نیٹ تے آپ ہی ہوے دی، لوڑ ہی کوئی نہیں، موٹی والی گل ہے۔ اتنی ارزاں ہو گیا کم تو سڈا ہن کم بڑکڑے ہو ختم تھی گیا۔ انہاں نے گلیاں چ ودن شادیاں کریں دے، نیٹ دی کی ہویا، نیٹ تے شادی کیتی جی، نیٹ تے، اور نیٹ والی پھر نٹنیاں ہی ہوندیاں نے، یہ بھی گل یاد رکھا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے رشتے دی تلاش شروع کی تھی، ادے ادے نظر ماری، آپ دی نگاہ مقدس جا کے ٹھہری حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے اتے۔ آپ دی پھپھی زاد بہنے قریشی خاندان دیے، بہت اچے خاندان دی عورت ہے۔ اس عورت ہی تک کو تے ادے حضرت زید یمن دوے تے وقت غلام ہے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت زید دے بھائی ہے حضرت عبداللہ بن جاش انہاں جا کے آکھیا بھائی میں اپنی پھپھی ذات بہن دا رشتہ حضرت زید نال کریندا وا۔ انہاں کہ یا رسول اللہ کنجے ویکھو نہ ذرا خاندانی نسل دے لحاظ نال ادے تکو تے ادے تکو اے کنجے کریندے پیو۔ انہاں دے دل وچ میں نہ دیندا رشتہ اتو ادے اے گل ہوئی نہ تھوڑی بہت انج ہوئی ہے۔ پروردگار عالم نے فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرہ۔ اللہ تے اللہ دے رسول فیصلہ چا کرے بات کہ مومن تے مومنہ نو حق نہیں کہ آکھن اساں انج نہ کریں دے، کہندا فیصلہ ونجے۔ اے سود تے فیصلہ اس دی حرام ہومن دا کہیں دتا، کہ مولوی دتا، کہ پیرے دتا، کہ لیڈرے دتا، سود دی حرمت دا حکم کہیں دتا۔ بات او کیڑا مومن ہے جڑا آکھے اساں تے ہنج کریں دیاں، اساں تے ہنج کریں دیاں، اساں تے ہنج کریں دیاں، پھر مومن اکھوائے مسلمان بھی اکھوائے۔ یاد رکھائے جڑا سود دی حرمت ہومن دے باوجود اگر کوئی اس نو جائز سمجھیندا وہ بندہ مسلمان کوئی نہ، بالکل کوئی مسلمان نہیں اگر اس نو حلال سمجھ کے کھاندا پیا۔ وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة، کوئی اختیار نہیں۔ بہرحال القصہ مختصر نکاح ہو گیا تے گھر وسیندے تویز ہوندے یا اللہ وسیندا جی؟ اسی تک گٹ گٹ لکھوائی وتے انہیں لکھا جی حضرت صاحب مولانا حسین علی رحمت اللہ علیہ کو ایک بندہ آوڑا اس آکھا جی کو تویز لکھ دیوا مینڈی تا نو گھر نہیں ٹکتی۔ حضرت صاحب آکھا وان اللہ دا بندہ کوئی سمجھا سمجھو اللہ کرے سی گھر آباد ہو گئے سی، او برال تنگ کریندہ کرے۔ حضرت صاحب لکھا ہر چے کند اللہ کند، حسین علی چے کند۔ کیسا خوبصورت جملہ، اور فرمایا او اللہ دیا بندیا اللہ راضی تھی وی گھر آباد کور کریندا، ہر چے کند اللہ کند۔
جو کچھ بھی کریں دئی وہ اللہ کریں دئی، حسین علی چے کو نہ دو میں کے کر سکدا۔ اے ہن اتھے بھی انجان گل بنیے، شادی تو ہو گئی پر نبھا نہیں پیا تھیندا۔ حضرت زیدہ بڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، یا رسول اللہ میں زینب نو طلاق دیونا چاہندا۔ فرمایا خیال کرو خدا دیا بندیا، میں کیڈا اوکھا تونڈا رشتہ کرایا تے ہی کے کم کرن لگا، زید صبر کر تے کوئی نبھا دی کوشش کر، تے مسئلہ حل ہونا چاہیدا، گھر بسنا چاہیدا، اجڑنا۔ تے ہن تک اسی مسلمان کہلاون والے بدے ہوندیاں اکھی شالا با گھر اجڑس اس تے زور لائی بدے ہوندیاں۔ تے کئی ماما کے آدیاں میرا شالا پتر مر ونجے، وہ بڑکیے پتر مر ونجی، اکھے پتر مر گیا نو نہ مان تا ٹوٹ ویسی۔ حالت ہتھے پہنچی پئی، حالت با اینجا رسید، اے نو دا مان توڑن واسطے پترے دی موت دیا پیا اللہ کو دعاواں منگدیاں۔ اللہ اکبر مسلمانوں، اللہ تعالیٰ معاف کرے، میں تو سندا رہندا اج کل طلاق دا ریشو بہت زیادہ ہوندا رہندا، بہت زیادہ ہے۔ تے ایک گل ذہن وچ پا کے نو اللہ تبارک و تعالی نو حلال کماں وچوں، طلاق ہے تو حلال نا، حلال کماں وچوں سب تو زیادہ ناپسندیدہ جڑا کام ہے وہ طلاق والا۔ یہ گل ذہن وچ پاؤ، ٹکر نہیں پکایا چر تھی گیا بن جا کے تو داں طلاق ہے، یہ حالت بنی کھلوتی ساری۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں زید یار کوشش کریاں نبھا ہو بنجیا۔ حضرت زید وقت بڑے رضی اللہ یا رسول اللہ نہیں نبھا ہوندا تے میں طلاق پیا دیندا نے۔ حضرت زینب رضی اللہ عنہا نو ہن نبی اکرم صلی اللہ علیہ وسلم پریشان ہو گئے کہ کراں، کل میں اپنی پھپھی زاد بہن دتی ہے، اج مسئلہ بن گیا ہے، ہن زینب دی دل جوئی کنجے ہو سی۔ آپ دے دل وچ آیا ہکو طریقہ ہے کہ میں اس نال نکاح چا کراں، لیکن معاشرہ اہو جہا ہے، اس علاقے وچ ایک گل بڑی مشہور ہے کہ جی متبنا بیٹا، منہ بولا بیٹا، لے پالک بیٹا وہ انجے ہوندا جنجے سکا پتر ہوندا، جویں سکے پتر دی بیوی نال اس بچے دے باپ یعنی اس عورت دے سہرے دا نکاح نہ بچے دی زندگی وچ حلال ہے تے نہ بچے دے مرن تو بعد منہ نال نکاح حلال ہے، اے نہیں ہو سکدا۔ مکے وچ رواج لے پالک بیٹا بھی انجے آنے جنج سکا بیٹا ہوندا ہے، جنہیں سکے بیٹے دی بیوی نال سہرے دا نکاح نہیں ہو سکدا، انجے انہاں وچ رواج آیا کہ لے پالک بیٹے دی بیوی بھی انجے آن ہوندی ہے جنہیں سکے پتر دی بیوی ہوندی ہے۔ اللہ دے پیغمبر اے دل وچ سوچیں دے نکاح تا میں کراں، پر اتھے جڑا رواج ہے تے لوگاں تا طوفان بدتمیزی کھڑا کر دیونا، لوگاں تا ود ویکھنا ویکھلے۔ گل سمجھو نو سمجھے نا تو اسلامی یونیورسٹی بہاولپور کے ہویا پتہ نہیں نا، وہ اکثریت نو پتہ کدے گئی وہ گل تے خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ کہیں داڑی والے کو نکی جئی غلطی تھی گئی، پورا شار ٹمن دا چوک دیکھئی نا وہ فلانا دیکھئی، انہاں رواج ہے کہ نہیں؟ یار بولو تو چاہ، انہاں گل ہے نا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوچیں دن میں کیتا تا شہر طوفان بدتمیزی کھڑا ہو ویسی، لیکن میرے رب نو کچھ اور منظور ہے، میرا رب چاہندا ہے ای رسم تڑوامنی ہے تے تڑامنی بھی نبی دے ہتھ ہوئے۔ کیوں؟ رسمہ دا تروڑنا سوکھا کم، بولو بولو، اتھے مولوی بھی گئے
حاجی بھی گئے، تبلیغی بھی گئے، پیر تے مرشد بھی گئے، رسم تروڑنی سوکھا کم، شادی دا موقع ویندا، والد صاحب بزرگن نیکن عالمن تبلیغی بن پیرن مرشدن امامن مسجد دے او آدن اس موقع تے ہے خرافات نہیں کرنیاں، ان گھروا دن تو مسیتی ون مڑ کے نام ہے اسا کئی وگامنا ہی وگامنا، بس ان مسیتی لگے آدن تے او پچھو اپنا سارا دھندا کر کے دن رسم تروڑنا سوکھا کم، زور نہ لاکھو تسی 9 پے بولیں گے تروڑ گی سو، کدے تروڑیاں بھی ہیں نے رسماں، تسی تو ایک پھوڑی والی رسم نہ تروڑ سکتے، برادری تے اتنے مجبور ہو کہ چنگے چنگے ملوانٹے ونج بڑھن دے نتھے بات سنت سمجھ کے بہن ہو، یہ دین سمجھ کے بہن ہو، اے رسم نہیں ساڈے کولوں ٹرٹ دی، ادھے میت پیا تے گھر گاں سبا پئی ہوندی ہے۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر میں رسم ترواونی تے تڈے ہتھوں ترواونی ہے، اتھے طوفان بدتمیزی کھڑا ہوئے سی، پروردگار عالم نے فرمایا ہومن دیس میرا پیغمبر زوجنا کہا لِكَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجْ، میں میرے پیغمبر زینب دا تسڈے نال نکاح کرا چھوڑا، میں اللہ نے کر دتا نکاح۔ حضرت زینب حدیث چاہتا ہے رضی اللہ عنہ کدی ازواج مطہرات دی مجلس وچ بیٹھ دیاں آکھ دیاں ہوندیاں تونڈا نکاح تونڈے والد کرایا، تونڈا نکاح تونڈے بھراؤ کروایا، چھٹے نکاح برادریاں کروائے نے، میں نے اے تحدیث بن نعمت دے طور تے فرمے دیاں میں او خاتونہ کہ اللہ دے نبی دے گھر میرا باپ بھی نہیں گھن کے آیا، بھرا نہیں گھن کے آئے، میں اللہ دے نبی دے گھر وچ میرا رب گھن کے آیا۔ زوجنا کہا لِكَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجْ، اے میں تلوا دتی اگل نکاح کر دیتا تاکہ بعد وچ آمن والے مسلماناں واسطے اس مسئلے وچ کوئی تنگی نہ رہ ونجے۔ میرا پیغمبر مکے وچ طوفان کھڑا ہو گیا، او دیکھو جی دیکھو نوح نال نکاح کر لیا ہے، جدو طوفان بدتمیزی برپا ہویا پروردگار عالم نے فرمایا ما کان محمد احد من رجالکم، اے مکے والو میرا محمد صلی اللہ علیہ وسلم تہاڈے وچوں کسی رجل دا جوان دا بالغ دا باپ نہیں ہے، کیوں الزام پہ میرے پیغمبر تے لاندے ہو؟ اے تا کسی دے باپ ہے نہیں، انہاں دے تا پتر بچپن وچ سارے فوت ہو گئے نے، اے بالغ کسی مرد دے باپ نہیں نے، او کون نے؟ فرمایا ولکن رسول اللہ، اے اللہ دے ذرا اچھا آکھو اے اللہ دے رسول نے وخاتم النبیین، اے میرے پیغمبر دی نویکلی صفت انبیاء دے وچوں او بھی رسول ہے، میرا پیغمبر بھی رسول ہے، او بھی نبی ہے، میرا پیغمبر بھی نبی ہے، لیکن اللہ پاک نے فرمایا وخاتم النبیین، او مکے دے یتیم میں تیرے سر تے نبوت دا تاج بھی سجایا ہے، اس تاج دے نال میں تیرے سر تے ختم نبوت دا تاج بھی سجا دیتا ہے۔ ہن تہاڈے تو بعد ہاں جی جدو اللہ دے نبی آ گئے نے، ہن میرے پیغمبر دے آمن دے نال میرا پیغمبر نبوت دا بوا بند کر آیا، نبوت دا بوا نبوت دا بوا بند کر آیا ہے، خاتم النبیین بنایا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں گے مہندی تے پہلے انبیاء دی مثال
اے انجے وے ایک بندہ خوبصورت مکان بنیندا، ایک محل تعمیر کریندا، بڑا سونا جہا مکان بنیندا، دیکھن واسطے لوگ آندن، ہتوں تکیندے آندن مارو بہت سونا کوٹھا ہے، ہتوں تکیندے آندن بڑا خوبصورت محل ہے، ہتوں تکیندے مستریاں دیاں تعریفاں، انجینئر دیاں تعریفاں، مٹیریل دیاں تعریفاں، وچ اتنی خوبصورت ڈیزائننگ ہے، ایڈا سونا کوٹھا پہ ہویا، لوگ تکیندن تے تعریفاں کریں دن، اگو آندن تا ایک جا آندی ہے جتھے پورا محل مکمل تھیا پیا، ایک اٹ دی جگہ خالی ہے، ان بندے آل بیکھنا لیا دن یار ہی ایک اٹ دی لا سکتی ہو وہ سا مکان برابر ہو بندیا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑا محل ہے اے نبوت دا محل ہے، نبوت دے محلے چ ایک اٹ دی جگہ باقی آئی، جدو اللہ نے مین بھیج دیتا ہے ہن اے اٹ لگ گئی ہے، نبوت دا محل مکمل ہو گیا ہے، جدو مکمل ہو گیا ہے ہن اللہ دے پیغمبر تو بعد نہ کسی ذلی نبی دی ضرورت، نہ کسی بروزی نبی دی ضرورت، نہ کسی مسیح زمان دی ضرورت ہے، اللہ دے پیغمبر آ گئے، نبوت دا محل مکمل ہو گیا ہے تے دین بھی مکمل ہو گیا ہے۔ جدو دین مکمل ہو گیا ہے قیامت تک آمن والے انسان واسطے اللہ نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نو نبوت دے دیتی ہے، ہن اس جس ٹائم تشریف لائے انہاں دے بھی نبی نے تے قیامت تک آمن والے انساناں دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے جدو آپ قیامت تک آمن والے لوگاں واسطے نبی نے تے اے گل بھی میں کولو نہ پیا کریندا، اللہ دا قرآن آدا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم پہلے جڑے نبی میں بھیجے ہیں کوئی قوم دا نبی آئی، کوئی بستی دا نبی آئی، کوئی علاقے دا نبی آئی، کوئی محلے دا نبی آئی، کوئی ایک شارے دا نبی آیا، کوئی دو شاراں دا نبی بن کے آیا، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا تے جس ویلے میں تہن بھیجیا ہے ما ارسلناک الا کافۃ للناس، کافۃ للناس، کافہ دا معنی کافی، للناس دا معنی لوگ۔ اللہ پاک نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جو کچھ دتا وہ سارا للناس ہی دتا، سارے لوگوں واسطے دتا، نبوت دتی تو کہ فرمایا ما ارسلناک الا کافۃ للناس، امت دتی امت تا فرمایا کنتم خیر امت اخرجت للناس، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جیڑا کعبہ تے قبلہ دتا ہے اس دے بارے فرمایا ان اول بیت وضع للناس، پت میرے پیغمبر نو جڑی کتاب عطا فرمائی ہے، جڑی کتاب اے اللہ دی آخری کتاب ہے آسمانہ تو اترن والی، پروردگار عالم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس، اگر تو ساڈا جیدار ہو کے بیٹھے ہو، حاضر ہو کے بیٹھے ہو، ذرا ذرا خیال کرائے میرے پیغمبر دی نبوت بھی للناس، میرے پیغمبر دا کعبہ بھی للناس، میرے پیغمبر دی امت بھی للناس، میرے پیغمبر دی کتاب بھی للناس۔ ہن ذرا خیال کرائے کہ نبوت بھی سارے انساناں واسطے، کتاب بھی سارے انساناں واسطے، بیت اللہ بھی سارے انساناں واسطے، امت بھی ساری انساناں واسطے، انساناں واسطے تا میرا نبی بن کے آیا قیامت تک والے انساناں واسطے۔ ہن اگر میرے نبی تو بعد کوئی نبوت دا دعویٰ کریندا ہے تو گل سمجھو کہ کوئی نہ سمجھے، دنیا لفظاں چا سمجھو، میں یاد آ گئی اتھے گل
حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان آخو رحمت اللہ تعالی۔ شیخ القرآن پتہ ہے کون ہے؟ ساڈے ملک دو تحریکاں چلیاں ختم نبوت دے واسطے، دو۔ انہاں دو تحریکاں وچ پورے پاکستان دے اندر اگر کسی شخصیت نو میزبان ختم نبوت دا لقب ملیا، میرا جملہ سنا نے، میزبان ختم نبوت اے لقب اگر پاکستان کسی نو ملیا ہے تو شیخ القرآن مولانا غلام اللہ خان ہے رحمت اللہ علیہ، اور اے اس نو خطاب بھی علامہ شورش کاشمیری نے دیتا ہے، میزبان ختم نبوت۔ حضرت شیخ فرمیندے ہوندے، ذرا انہاں دی الفاظ وچ میں آکھنا چاہتا ہوں، حضرت شیخ فرمیندے ہوندے، اوے لوگو اے امت بھی اخیری، اس امت تو بعد کوئی امت ہے نہیں، اے امت بھی اخیری، کعبہ بھی، کچھ تو تسی بھی آکھو چاہو، امت بھی، کعبہ بھی اخیری، کتاب بھی، نبی بھی، کعبے تو بعد کعبہ کوئی نہیں، امت تو بعد ہور امت کوئی نہیں، آسمانی کتاب قرآن تو بعد اور کوئی آسمانی کتاب کوئی نہیں، جدو نبی بھی اخیری، امت بھی اخیری، کعبہ بھی اخیری، کتاب بھی اخیری، جدو اللہ نے یہ سب کچھ اخیری دتیاں، کوئی دنیا دا بندہ آکسی او کعبہ اسا ہن جڑا بنایا اے ذلی کعبہ، اے امت اصلی ایک ذلی امت، اے کعب قرآن اصلی ذلی قرآن، جدو ذلی قرآن کوئی نہیں، ذلی کعبہ کوئی نہیں، ذلی امت کوئی نہیں، تو پھر اعلان فرمائندے ہوندے میرے نبی تو بعد کوئی ذلی نبی بھی، اچھا آنکھو چاہ، کوئی ذلی نبی بھی کوئی نہیں، کوئی بروسی نبی بھی، جیڑا دعوت کرے اے ہو جا موزی نبی بھی کوئی۔ ختم نبوت دا مسئلہ اے ضروریات دین دا مسئلہ۔ مسلمانوں سنو، اوئے ہوئے اس سے واسطے میں جمعے تے گھٹ آنا، میں ٹائم اتے تھی ویلا۔ اے ضروریات دین دا مسئلہ، ایک بندہ ہے وہ آخدا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میں قیامت نو منیندا، اللہ نو منیندا، اللہ دی توحید منیندا، اللہ دی ذات منیندا، اللہ دیاں صفتاں منیندا، اللہ دے رسول منیندا، اللہ دیاں کتاباں منیندا، ایمان بالتقدیر تے ایمان انیندا، خیر تے شر دی تقدیر دا مالک اللہ، جنت نو منیندا، دوزخ نو منیندا، قرآن نو اللہ دی کتاب منیندا، حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی منیندا، صاحب کتاب نبی منیندا، اے ساریاں چیزاں دا اقرار کرے اور اس تو بعد آکھے میں ساریاں چیزاں دا اقرار کرم تو بعد اے گل آکھدا کہ اللہ دے نبی خاتم النبیین نہیں ہیں، اس تے ایمان نہیں انیندا، خدا دی قسم ان ساریاں چیزاں منن دے باوجود او بندہ مسلمان اچھا آکھو کیوں؟ اے ضروریات دین دا مسئلہ، اس تے مننے بغیر بندہ کدے اسلام دے دائرے وچ داخل نہیں ہو سکتا۔ جڑا میرے پیغمبر تو بعد نبوت دا دعویٰ کرے او بھی کافر ہے، کہ جڑا اس نو نبی مننے او بھی۔ لہذا جی میں ختم نبوت دا مسئلہ ضروریات دین دا مسئلہ تبت ختم نبوت دے ڈکیتاں دے مقابلے وچ اس مسئلے دا تحفظ کرنا بھی مسلماناں دا فریضہ، اے مسلمانوں دا فریضہ۔ مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وفات مبارک نو تھوڑے دن گزرے، حضرت نے فرمایا مسلمے نال، حضرت عمر آکھن لگے
اسامے دے لشکر نہ بھیجو، منکرین زکات دے خلاف جہاد نہ کرو، لیکن تریے مسئلے حضرت عمر بھی کوئی نہیں بولے ہے۔ حضرت صدیق اکبر نے فرمایا سارے سنو اے، مسلمہ کذاب دے نال مصالحت نال نہیں، اس دی نبوت دا مقابلہ صدیق دی تلوار کرے سی۔ اور علماء کو بن کے پوچھائے سب تو زیادہ صحابہ شہید ہوئے نا اس ختم نبوت دے مسئلے تے، سب تو زیادہ صحابہ شہید ہوئے، بدر، احد، خندق، خیبر، حنین، فتح مکہ، طائف، تبوک، ساریاں جنگاں رلا گھنو، اتنے صحابی شہید نہیں ہوئے جتنے صحابی صرف ختم نبوت دے معاملے شہید ہوئے نے۔ لہذا اس کا دفاع کرنا ضروری کہ نہیں؟ سچی سچی گل کرائے، مسیح وچ بیٹھے ہاں، اس کا دفاع ضروری کہ نہیں؟ ضروری ہے۔ اسے سلسلے وچ 3 دسمبر نو انشاءاللہ العزیز ختم نبوت چوک ترہدے تے کانفرنس کا انعقاد کیتا جا رہا، یہ 30ویں سالانہ کانفرنس ہو رہی ہے۔ اور میں یقین کرو تحدیث بالنعمت دے طور تے کئی باری ضلعی اجلاس ہوندے نا، میں انہاں یہ دسیندا ہونا میں اے تحدیث بن فخر نہ کریندا، تحدیث بالنعمت دے طور تے آدھا الحمدللہ ضلع چکوال، ضلع تلاگنگ، ضلع میاں والی وچوں سب تو زیادہ افرادی قوت ٹمن شہر دی ہوندی ہے۔ آکھو الحمدللہ، آکھو الحمدللہ۔ اے دین دے کام وچ ساڈی شرکت اے کس دی توفیق نال ہوندی ہے۔ لہذا دعوت نامے تک لوگوں تک پہنچ بھی گئے، اس ساتھیاں دعوت دیتی اسی حضرت مولانا ابو بکر صاحب اور ان دی جماعت ساتھی انہاں نال مل کے تجار حضرات تو بھی ملیں، سرداران حضرات تو بھی ملیں، بڑے بڑے لوگوں نے انہاں دعوت دیتی ہے، تو ہن بھی دعوت پہنچ گئی، اشتہار لگ گئے، سب بینر لگ گئے نے، پینا فلیکس لگ گئے نے۔ لیکن میں تساں بھائی آگے گزارش یہ کرنا چاہتا کہ اس دن بحیثیت ایک مسلمان ہومن دے کیا ایک دن اسی اللہ دے نبی دی ختم نبوت واسطے قربان نہیں کر سکتے؟ یہ خیال ہے جیڑا نبی آسمانہ دی بلندیاں تو اتے ونج کے بھی جس ویل اللہ پاک نے فرمایا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، میرے پیغمبر نے جھولی چا پھیلائی، میرے مولا میں اپنے کن کچھ سب کچھ کھن منیا، کچھ نہیں کھڑیا، میں تو پیچھے ستی ہوئی امت چھوڑ کے آیا۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین، وہ پیغمبر اتھے بن کے سن نہیں بھولیا۔ آج اس دی ختم نبوت دے مسئلے واسطے میں آکھی مینڈا کم میں، تسی آکھو سدھا بھی کم میں، میرے بھائیو اس کم نو چھوڑنا میں تے اس تھاڑے اس کانفرنس شرکت میں ہاتھ نہ کھڑے کر ویندا ہوندا، بالکل نہ کھڑے کر ویندا، اے اتھو دی گل ہے تے اس دی گل اللہ نال کر دیو۔ اس تحریک واسطے اگر کوئی قربانی آ بنجے انشاءاللہ بحیثیت مسلمان ہومن دے اللہ دے نبی دی خاتم النبیین سمجھن دے بعد اسا اللہ دے نبی دی ختم نبوت واسطے ہر قسم دی قربانی دساں انشاءاللہ۔ ایک قربانی تے اے دیونی کہ آپ آمنا، ایک قربانی اے دیونی نال سنگی آننے، دوستاں نو آننا، سنگی تساں کدی میلیاں تے گھن ویندے ہو سن، اج سنگیاں مجبور کرو اس کانفرنس تے آمنا، اے نالے تو ان پتہ اے مادیت دا دور ہے، اس مادی دور وچ ہاں جتھے جان بھی خرچ کرنی ضروری، مال بھی خرچ کرنا ضروری ہے۔ بار ساتھی بیٹھا ہو سی سو پتہ بھئی اساں اپنی اس مولانا ابو بکر صاحب چونکہ ساڈے وڈیرے تے مولانا عبدالجلیل صاحب انہاں حضرات دے ذمے 75,000 روپیہ انہاں دیونا، کتنا یہ میں گل کی تھوڑے تو سا ہی سوک گئے، میں تو سوچی پہ گیا میں ان کے کرے سنسائی، لیکن میں نے یقین ہے انشاءاللہ، میں نے یقین ہے کہ انشاءاللہ تسی بنجن تو پہلے اے اماؤنٹ انہاں دی پوری کر کے انہاں دے حوالے کرے سو۔ ماؤن اکثر آنے تو باہر ہوندا تے کرساں کے میں آکھا کرنے والا کون ہے؟ کون ہے کرنے والا؟ انشاءاللہ اہل اسلام مسلمان خاص کر میرے بھائی بزرگ انشاءاللہ اس معاملے کدے بخل دا معاملہ نہ کرے سن۔ ساتھی بار بیٹھا ہو سی کم از کم اے اماؤنٹ اج تساں پوری کر کے بننی، اللہ من تے تو ہم عمل دی توفیق عطا فرمائے۔ 8:30 بجے رضوان مسجد اڈے وچ انشاءاللہ العزیز تمام ساتھی جمع ہو سن، اتھو اکٹھے اجتماعی صورت انشاءاللہ اسی ترہدہ ختم چوک وچ بساں۔ اللہ تبارک و تعالی حامی و ناصر۔